جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن گئی. جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیے. ویکھو بھنڈلا کے جے دوانو ویکھو بھنڈلا کے جے دوانو تنویر نبی دی بن گئی. ویکھو بھنڈلا کے جے دوانو تنویر نبی دی بن گئی. تے جتوں تک خدا دی خلقت اتو تک نبی دی رحمت. جتوں تک خدا دی خلقت اتو تک نبی دی رحمت. پھر ماپ کے دس خان تو کتنی پھر ماپ کے دس خان تو کتنی جاگیر نبی دے بن گئی. پھر ماپ کے دس خان تو کتنی جاگیر نبی دی بن گئی. تے کردار وی نال ورگائے اظہار وی نال ورگائے کردار وی نال ورگائے اظہار وی نال ورگائے. جدوں جھلک وکھاون دو میں بھرا جدوں جھلک وکھاون دو میں بھرا تے نظیر نبی دے بن گئی. جدوں جھلک وکھاون دو میں بھرا تے نظیر نبی دے بن گئی. تے ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی. ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین شوہر علی. جس زاویے نال وی ویکھ لو جس زاویے نال وی ویکھ لو
تطہیر نبی دے بن دی جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دے بن دی طیبہ تو حاکم کربل تو لے کے شام تائیں طیبہ تو حاکم کربل تو لے کے شام تائیں سارا سفر سیدہ زینب دا سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دے بن دے سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دے بن دی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی